ابو بکر کو یہ گل کرے کہ میں راتوں رات مسجد حرام تو مسجد اقصی تک، مسجد اقصی تو سدرۃ المنتہا یہ ستے آسمان کراس کر کے جنت دوزخ ویکھ کے تھوڑے جے وقت وچ آیا ہوں۔ کیا تسی اس گل نوں مانتے ہو؟ حضرت ابو بکر صدیق فرماتے ہیں سیدھی گل کر، یہ گل کیویں آکھی؟ یہ تیرے محبوب پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم نے گل آکھی۔ حضرت ابو بکر صدیق فرماتے ہیں اگر اس تو بھی کوئی انوکھی گل ہوگی تو میں وہ بھی منن لئی تیار ہوں، کیونکہ میرے نبی دی زبان دے وچوں جڑی گل نکلدی ہے وہ سوائے سچ تو ہور کچھ نہیں ہو سکتا۔ معزز سامعین، میرے نبی دا ویکھنا سچ، میرے نبی دا بیٹھنا سچ، میرے نبی دا چلنا سچ، میرے نبی دا سونا سچ، میرے نبی دی مسکراہٹ سچ، میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی ایک ایک ادا تو سچ نظر آئے گی۔ میرے معزز سامعین، میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی زبان دے وچوں جڑی گل نکل جائے قیامت تک، قیامت آ سکتی ہے، پر میرے نبی کی گل جھوٹھی نہیں ہو سکتی۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسی کا بیان چنگا لگتا ہے۔ ابو بکر آ کے کہندے نے سونیا اس طرح ابو جل سوال پیا کرتا سی تو میں انہوں اس طرح جواب دیتا ہے۔ حضور فرماتے ہیں ابو بکر انت صدیق، تو سچا ہے، تو سچا ہے۔ احد پہاڑ کے اوپر میرا نبی کھڑا ہے، حضرت ابو بکر صدیق کھڑے نے، حضرت عمر عثمان کھڑے نے، پہاڑ جنبش کرنے لگ پیا، حرکت میں آ گیا۔ حضور فرماتے ہیں ٹھہر جا، تینوں نہیں پتا تیرے اتنے ایک نبی ہے، دوسرا صدیق ہے، دوسرا صدیق ہے، دو شہید نے۔ زبان نبوت دے وچوں جے صدیق کہا جائے انہوں ابو بکر کہتے ہیں۔ نام تے عبداللہ ہے، ابو بکر کیوں کہتے ہیں؟ فرمایا ہر کام دے وچ سب تو اگے نکلن والا، ہر نیکی دے کام وچ اگے نکلن والا ابو بکر۔ میرے آقا دی مجلس لگی ہے تے کدی کدی میرے سرکار صلی اللہ علیہ وسلم صحابہ کو سوال بھی کر دے سن عمل دے متعلق۔ آقا فرماتے ہیں آج تہجد پڑھی ہے؟ جی یا رسول اللہ میں تہجد پڑھی ہے۔ فرمایا آج جماعت صبح کی نماز جماعت نال پڑھی ہے؟ یا رسول اللہ میں پڑھی ہے۔ فرمایا آج جنازے دے نال شرکت فرمائی؟ یا رسول اللہ میں فرمائی۔ فرمایا آج کسی مسکین کو کھانا کھلائے؟ یا رسول اللہ میں کھلائے۔ تو میرے محبوب صلی اللہ علیہ وسلم مسکرا پڑے، آقا خوش ہو۔ آقا فرماتے ہیں سارے عمل جنت میں لے کے جان والے، سارے عمل کتنے جا کے لے کے جان والے نے؟ جنت میں لے کے جان والے۔ واہ ابو بکر تیری شان تو میں صدقے جاواں، وکھری شان تے مقام تے مرتبہ تریفت تے بلندی ہے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی عظمت تے مقام تے مرتبے کو کون سمجھ سکتا؟ جڑا قرآن دے نیڑے آئے گا وہ سمجھ آئے گا۔ فرمایا والذی جاء بالصدق وصدق بہ، فرمایا جڑا لے کے آیا ہے سچ نو اور تصدیق نے کی ہے۔ مفسرین لکھتے ہیں اس آیت دی شان ابو بکر صدیق، اے آیت مبارکہ ابو بکر صدیق دی شان میں اتری۔ والسابقون الأولون من المهاجرين
نبی دے نال ابو بکر کہ جن سب تو پہلا کلمہ پڑھیا ہے، سب تو پہلا جن سبقت کیتی ہے، میرے نبی نے کلمے دی تصدیق کیتی ہے۔ ذرا توجہ کرنا، میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا دیوانہ مستانہ پروانہ اللہ دی وحدانیت دا اعلان پیا کردا ہے، کہندا ہے لوگوں پڑھو لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تے مکے دے مشرکانوں اس گل تو بڑی چڑ آ گئی، غصے وچ آپ بولا ہو گئے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مارنا شروع کر دیتے ہیں، کوئی ادھروں پتھر پہ مار ہے، کوئی ادھروں لہولان پہ کرتا ہے۔ پھر معزز سامعین بے ہوش ہو گئے، جناب والا آوتے قبیلے دے لوگاں نے آپ کو اٹھا کے کر لے آتا گیا ہے۔ جناب والا تھوڑی دیر تو بعد ہوش آیا تے کہندے نے میرے سونے دا کی حال ہے، گھر والے کہندے انہاں دی وجہ تو مار پئی ہے تے ہن جناب والا ہن بھی انہاں دا نام لینا تیری زبان تے لے دودھ پی لے جسم وچ قوت آ جائے۔ ابو بکر کہندے نے اماں نہ میں ٹھنڈا پینا ہے نہ گرم پینا ہے، جتنی دیر تک میں اس سونے محمد دا مکھڑا نہیں ویکھ لیتا۔ اینو عاشق رسول کہندے نے، اینو میرے نبی دا دیوانہ مستانہ تے پروانہ کہندے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ زخمی حالت دے اندر جدوں میرے نبی دا دیدار کردے نے تے کہندے نے سونیا لکھاں مصیبتاں لکھاں پریشانیاں تیرا مکھڑا ویکھ کے سلامت میں جناب والا من ساریاں مصیبتاں بھول جاندیاں نے۔ میرے معزز سامعین جدوں یار یار نو ملدا ہے تے پھر دکھ تکلیف پریشانی دور ہو جاندی ہے کہ اونچی جاتے ہو لگایا تے بڑی مصیبت باری تیارہ باز محمد بخشا کون کرے گا مخاری۔ فرمایا ابو بکر میں کرا اس ابو بکر والا تاکنا، فرمایا میں کونا آج سارا جناب والا جسم دے اتے جنا لباس پایا ٹاٹ والا، فرمایا ایک جگہ تو پٹیا نظر پہ آندا ہے۔ ادھر جبریل آگے نے پوچھ دے سونیا پوچھو نا ابو بکر کو کی وجہ ہے کہ آج جناب والا جڑی عبایت نے پہنی ہوئی ہے اس جگہ تو جناب والا پٹی ہوئی نظر پہ آندی ہے۔ کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں حالانکہ ابو بکر ہوئے 40,000 درہم دی ملکیت رکھن والا، کروڑاں ارباں خرباں دا مالک، بے دریغ رب دی راہ وچ دینے والا۔ معاملہ اے وے کہ ابو بکر دے مکے تو فتح تو پہلے ہی اللہ دی راہ وچ سب کچھ دے چھڈیا ہے۔ حضرت جبریل امین کہندے نے سونیا ابو بکر نو سلام بھی آکھو تے رب والوں پیغام آیا پوچھو نے سال وچ راضی ہے۔ ابو بکر صدیق نو میرے آقا کہندے نے ابو بکر رب والوں سلام بھی آیا ہے تے سوال بھی پیدا ہو رہا ہے، اس حال وچ راضی ہے۔ تے ابو بکر دی اکھاں وچ خوشی دے نال آنسو آ رہے، فرمایا میں کیوں نہیں اللہ تے راضی ہاں۔ تے معزز سامعین ساری دنیا نمازاں پڑھے روزے رکھے قربانیاں کرے صدقے کرے خیراتاں کرے نیکیاں دے کام کرے اللہ راضی ہو جائے، ابو بکر تیری عظمت تو میں قربان جاواں کہ تینوں رب پوچھدا ہے میرے تے راضی ہے۔
میرے معزز سامعین کرام، ابو بکر تیری شان تے مقام تے مرتبے تیری فتح بلندی تو کیا کہنے، ذرا توجہ کرنا، اے رازدان نبوت، ادھر جناب والا آیت نازل ہو گئی، قرآن دی سورت نازل ہو گئی ہے، اذا نصر اللہ والفتح، ادھر اللہ کا قرآن اتر آئے، جناب والا اللہ دی مدد آ گئے، جوگ در جوگ جناب والا لوگ اسلام دے اندر داخل ہونا شروع ہو گئے۔ میرے سونے ویکھے گا کہ لوگ جوگ جوگ در جوگ اسلام میں داخل ہوتے جا رہے، ورائیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ جناب والا لوگ پرے جناب والا خوشی دے اندر نے، تے ابو بکر بڑا پریشان ہویا بیٹھا ہے، تے لوگ جناب والا پریشانی دی وجہ پوچھ دے نے، ابو بکر کی وجہ ہے کہ تیری اکھاں وچوں آنسو کیوں نے؟ ادھر اللہ قرآن اتردا ہے، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ لوگ خوشیاں پہ مناتے ہیں، لوگ خوشیاں پہ کرتے ہیں، اللہ دی نعمت مکمل یعنی دین مکمل ہو گئے، تے لوگ جناب والا حیرت دے نال سوال پہ کرتے ہیں، ویکھو نا اللہ دا دین نعمت جیڑی ہے مکمل ہو گئی ہے، تے ابو بکر بڑے پریشان بیٹھے ہوئے نے۔ میرے معزز سامعین کرام، ابو بکر نو پوچھا گیا، فرمایا لوگو میرے سونے دا دنیا تو جان دا وقت آ گیا ہے، جدو کام مکمل ہو جائے تے آن والے نے دنیا تو جانے ہوندا ہے۔ سدا نہ باری او بلبل بولے سدا نہ باغ بہارا سدا نہ ماپے او حسن جمانی سدا نہیں صحبت یار، مینوں ہور تے کسے شے دا غم نہیں، سونے دی جدائی دا مینوں غم کھائی جا رہا ہے۔ میرے معزز سامعین کرام، ابو بکر رازدان پیغمبر ہے، اے ابو بکر میرے محبوب دا گہرا دوست ہے، اے ابو بکر میرے نبی دے نال محبت کرن والا ہے، جیڑی مٹی دا خمیر نبی دا او خمیر ابو بکر دا ہے۔ فرمایا جیڑیاں طبیعتاں مصطفیٰ دیاں نے اوہی طبیعت ابو بکر دی نظر پہ ہوندی۔ سنت رسول نال پیار کرنا، حضور دی ادا دے نال بڑا پیار، بڑی محبت ہے۔ اللہ اکبر۔ پوچھا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو دنیا تو گئے بیٹی کپڑے کنے سن؟ فرمایا 3۔ آخیا مینوں بھی تیناں وچ اللہ کو کفن دیتا، مینوں بھی تیناں وچ دیتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال اتباع تے فرما برداری اور شرافت نہیں ہے۔ کسی نے پوچھا ابو بکر زمانہ جاہلیت وچ بھی شراب پیتی ہے؟ انسان کی شرافت دیکھنا، میں نہیں چاہتا کہ میرے بدن وچوں بو آوے، شبے دا لقمامی جسم دے اندر جانا گوارا کوئی نہیں۔ میرے معزز سامعین کرام، اتنا پیار کردے نے میرے نبی دے نال، میرے محبوب دے نال اتنی محبت تے پیار کردے نے، تے بیٹا کہندا سونیا ابا جی ویکھو نا بدر والے دن تسی میری تلوار دی زد لیا تو میں ابو سمجھ کے نا تلوار دا وار روک دیا۔ اللہ اکبر۔
حضرت ابو بکر فرماندے نے پتر جے تو میرے اگے آ جاندا نا تے نبی دا دشمن سمجھ کے میں تلوار دا وار کر دینا سی، میں نہیں سی پتر سمجھنا، کیونکہ اسلام دے اندر ذاتاں باتاں نہیں دیکھیا جاندیاں، ایمان دیکھیا جاتا، محبت دیکھی جاتی ہے۔ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدی و ولدی والناس اجمعین، تسی اتنی دیر تک مکمل محبت والے ہو ہی نہیں سکتے، ایمان والے نہیں ہو سکتے جتنی دیر تک حضور نال کائنات کی ہر چیز نالوں زیادہ محبت رکھتا تمہارے پاس۔ ابو بکر صدیق ہوئے جنہیں حضور دے نال اپنی جان تو بھی ود کے محبت کی، اپنی اولاد نال ود کے محبت کی ہے، کہندا میرے آل سونیا اے میرا دل کردا ہے آنکھ میری ہووے مکھڑا تیرا ہووے، تی میری ہووے تے دلہن تیری ہووے، میرے آل سونیا اے بھی میرا دل کردا ہے کہ ہاتھ میں جناب مال میرا ہوئے تے ہاتھ تیرا ہوئے۔ میرے معزز سامعین، ابو بکر دی شان مقام رفت بلندی دے کیا کہنے، فرمایا اللہ دا قرآن جھوم کے پیا کہندا ہے وَسَيُجَنَّبُ الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ من نعمت تجزا الا ابتغاء وجه ربی الاعلی ولسوف یرضا۔ فرمایا ابو بکر نے اے جڑا مال رب دی راہ وچ دتا ہے غلاماں نوں آزاد پیا کردا ہے، لوکاں نے آکھیا ابو بکر نے جناب حضرت بلال نوں آزاد کرایا، ہو سکتا ہے بلال دا انہاں تے کوئی احسان ہو۔ اللہ فرماندے نے احسان کوئی نہیں، احسان والی گل کوئی نہیں، جڑے تواڈے دلاں وچ شبے نے او میں اللہ ظاہر کر دے، میں تواڈے دلاں دیاں گلاں بجھن والا ہاں، میں تواڈے ذہن دے جو شبہات نے میں اتار دینا وا، کر دینا وا۔ میرے معزز سامعین اللہ اکبر، او میاں بلال نوں مار دے تپدیاں ریتاں تے لٹاندا ہے، کدی سینے تے وزنی پتھر رکھدا ہے، جناب والا کدی گلیاں وچ گھسیٹ دا پھردا ہے، تے جناب والا توہینیاں الفاظ دے نال پیا ابو جناب والا حضرت بلال جناب والا مخاطب پیا کردا ہے، تے حضرت ابو بکر دی نظر بلال تے پئی ہے، تے جناب والا دل بھر آیا۔ میرے معزز سامعین ادھر اللہ دا حکم ہے، اللہ دا قرآن کہتا ہے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ میرا ایک سونا محمد ہے جنہوں آمینہ دا چند کہندے نے، عبداللہ دا دل یتیم کہندے نے، جنہوں جانے تو عالم کہندے نے، جنہوں نبیہ دا امام کہندے نے، جنہوں عرشی فرشی خاکی تنوریہ دا سردار کہندے نے، جب میرے کھولو بور پچھے انہوں والسوال پکھنے والا واللیل دیا ظلمہ والا علم نشراد سینے والا کہانی شان والا ماساگر بسر دیا کھاوالا ولسان و شباتین دلبا والا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی مٹھی زبان والا مزمل دی چادر تے مدثر تے کمبر والا عرشی فرشی خاکی تنوریہ دا سردار جدی جناب والا دل دی کیفیت نو اللہ اس طرح بیان کر دے میرے سونیا رؤوف رحیم، میرا سونا دل دا بڑا ہی نرم دل، اللہ تعریفاں پہ کردا ہے اپنے سونے دی۔
لوگوں تواڈے ول میرا ایک ایسا رسول آیا جہاں جنوں مشقتاں وچ پینا بڑا گرا گزرتا، تسی دنیا دیا رسم رواجاں وچ پی جاندے ہو، اپنی طاقت تو ود کے کام کرن لگ پیندے ہو اور اپنے آپ کو جہنم کی طرف لے کے جاتے ہو۔ میرے نبی نو گرا دے، میرا محبوب کسی کا دکھ اپنا کی بیگانے کا بھی دکھ میرا نبی نہیں جانتا، بیگانے نو کنڈا چمجے میرے نبی نو دکھ ہوتا ہے۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم کیویں اس امت واسطے محمد دا رتبہ خدا کو لو پوچھو، خدا دی قدر مصطفیٰ کو لو پوچھو، کہ سونا روندا سی امت دی خاطر، ایک گل جا کے گارے کو لو پوچھو۔ میرا نبی بڑا ہی رحم دے، میرا نبی بڑی نرمی والا۔ ادھر میرے نبی دی زبان تو نکلتا گیا آ رہا ہوں بے امتی ابو بکر، سبحان اللہ، میری امت وچوں سب تو جڑا نرم دل والا نا وہ ابو بکر ہے۔ اللہ ہے، سارے صحابہ نرم دل سن، اللہ دی مخلوق دے کام ہوتے سن۔ اللہ اکبر۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے حضور صلی اللہ علیہ وسلم دی طرف مخلوق خدا دی خدمت کر دیتے۔ اج عمر کہندے نے پتا چلیا اس کٹھیا دے اندر ایک مائی رہندی تے میرا بھی دل کردا ہے کہ میں بھی جا کے جنابے والا جی میرا سونا خدمت کردا سی اسی بھی کری۔ اللہ دی مخلوق دی خدمت کرنی چاہیے۔ سرکار فرماندے نے جڑا بندہ کسی دی ایک ضرورت پوری کردا رب اودیاں 10 پوری کردا۔ اور فرمایا جڑا کسی غریب یتیم مسکین دے کم واسطے نکلدا ہے 10 سال تے مقبول اعتکاف دا رب ثواب عطا کردا۔ ایک دن دے ثواب دی کفیت دے زمین آسمان جنیاں 3 خندقاں اس بندے دے درمیان دے جہنم دے درمیان حائل ہو جاتی۔ کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں پہن لو تو محمد کی غلامی کا۔ اللہ میری زندگی کا مقصد تیرے دین کی سرفراز ہے، میں اسی لیے مسلمان، میں اسی لیے حجازی۔ وہ بھی زندگی کا لی زندگی جڑی کسی نے کام کیا، وہ بھی مال کیڑا مال جڑا کسی نے غریب کا کام نہیں۔ اللہ حضرت عمر ٹر دے ماں دے کول گئے تے جڑے ویلے اندر پہنچے پہلے صفائی ہوئی گئی، خدمت کرنے والا چلا جاتا ہے۔ میرے معزز سامعین اگلا دن ہویا کہ میں اودے تو پہلے ہی لوک کے خدمتاں کرتے سن، کہڑا کسی نے مخالہ کرتے سن کہ میں کام کیتا، تھوڑا جا کام کیتا تصویراں کھچا لیاں پوری دنیا دا چھڑ، غریب نو نعوذ باللہ من ذالک ذلیل کر چھڑیا، بدنام کر چھڑیا۔ دسو یہ نہ نیکی دا فائدہ ہوئے گا کہ مرنا نہیں کسی نے؟ خدا کو ڈرنا چاہیے۔ اللہ نے مینوں کسے منصب دے نال فائز کیتا ہے تو مینوں رب دا شکر ادا کرنا چاہیے، مینوں خوب طریقے دے نال مخلوق خدا کی خدمت کرنی چاہیے۔ کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے؟ اللہ
میرے معزز سامعین، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اگلے دن جلدی نکلتے ہیں، لیکن انہاں تو پہلا ہی کوئی کرن والا بکل مار کے باہر پیا نکلتا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آواز دیندے نے، جان والیا مینوں اپنا نام تے دس جا۔ ابو بکر کہندے نے، او اللہ والیا میں اپنی نیکی نو چھپا کے رکھیا ہویا سی، تو تہاڈی وجہ تو ظاہر ہو گیا۔ ماں کہندی ہے تہاڈے تو پہلے ہی ہوندا تے میری اے فقط دا حاکم ہے جنوں ابو بکر صدیق کہندے ہیں۔ عمر کہندے نے کہ لوکاں دی شکایتاں تو پہلے ہی انہاں دے حاکم انہاں دا کام کر چھڈدے نے۔ کتنی خوب بات ہے، کتنی اچھی بات ہے۔ میرے معزز سامعین، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا مقام تے مرتبہ اللہ دے قرآن تو سامنے۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تے بے ایماناں نے تہمت لا دتی ہے، انہاں وچ مستہ بھی نال، پورے گھر کا خرچہ انہاں نے پورے گھر کا خرچہ حضرت ابو بکر صدیق کرتے تھے، پورے گھر کا انتظام خود ابو بکر صدیق کرتے، خرچہ دیتے تھے، پورا خرچہ۔ اللہ اکبر، دل وچ آیا کہ دس چلو جے انہاں کر لئیے تے ویکھنا اے تے اپنا سی، تے میں تے نال اتنی خدمت نہیں کرتا رہا، تے نال اتنی وفا کرتا رہا، تے ویکھنا اینے آج انہاں دا بے ایماناں نے دتا۔ آخیا اج تو بعد اپنی مالی مدد نہ روک دین۔ ادھر دل چ گل آئی ہے، ادھر اللہ دا قرآن اتر گیا، اے ابو بکر نہ روکی ہاتھ انہاں غریباں تو۔ ابو بکر فرمایا انہاں صاحب حیثیت لوکاں نوں چاہیے۔ ابو بکر نو اللہ نے فرمایا صاحب حیثیت، ابو بکر کی یہ صاحب حیثیت ہے۔ ابو بکر جنوں صحابی رب کہے، جدی صحابیت اللہ نے قرآن تو ثابت فرمایا ابو بکر صاحب حیثیت ہے۔ فرمایا ہے نا صاحب حیثیت نو چاہیے کہ اللہ نو راضی کرو، کہ میں رب العالمین نال راضی نہیں ہونا چاہتے۔ فرمایا میں کیوں نہ رب نال راضی ہوا، جناب والا اس تو زیادہ ابو بکر جویں پہلوں کردے سونے تو بھی زیادہ خدمت کرن لگ پئے۔ مخلوق خدا دی خدمت دی سفارش رب نے کلی ہے، سفارش کیتی ہے۔ غریباں دا خیال، یتیماں دا خیال، ماڑیاں دے نال ہاتھ رکھو، انہاں تو ہاتھ معزز سامعین، ایڈی اچھی شان والا جنوں پائی ماری میرے نبی نے جنتی آکھیا ہوئے۔ ابو بکر جنتی، ابو بکر جنتی ہے۔ اللہ اکبر، نہیں جاندا زمانہ عظمت سے دیکھ دے، او نہیں جاندا زمانہ عظمت صدیق دی، پوچھو رسول پاک تو قیمت صدیق دی، او نہیں جاندا زمانہ عظمت صدیق دی۔ دشمن صدیق دے چہرے تو نور لے گئی، قدورت صدیق دے، وہ چہرے تو نور لے گئی، قدورت صدیق دے، نہیں جانتا زمانہ قیمت صدیق دے۔
ابو بکر دی شان تے مقام تیری بلندی تو کیا جان سبحان ارشاد دا لاڑا اٹھ گیا ویڑے صدیق دے ارشاد دا او لاڑا اٹھ گیا ویڑے صدیق دے کہندے فرشتے ہون گے کہندے فرشتے ہون گے وہ قسمت صدیق دے کہندے فرشتے ہون گے وہ قسمت صدیق دے نہیں جاندا زمانہ سبحان اللہ عظمت سے دیکھ دے پوچھو رسول پاک تو وہ قیمت سے دیکھ دے وہ سب کچھ نثار کیتا چھڈی سوئی بھی نہیں سب کچھ نثار کیتا چھڈی سوئی بھی نہیں اسلام نو جدو پئی ضرورت سے دیکھ دے اسلام نو جدو پئی وہ ضرورت سے دیکھ دے نہیں جاندا زمانہ وہ قیمت سے دیکھ دے نہیں جاندا زمانہ عظمت سے دیکھ دے پوچھو رسول پاک تو وہ قیمت سے دیکھ دے فرمایا سارے آتے جناب والا سر دے چکا دیتے نے پر ابو بکر دا باقی ہے بے قیامت دا دن ہوئے گا رب العالمین دے بارگاہ دے اندر جناب والا عرض کیتا جائے گا اے میرے پروردگار ابو بکر دے خدمت بڑی تیرے دین دے کیتی ہے انہوں راضی کیتا جائے پھر معزز سامعین کل قیامت دا روز ہوئے گا فرمایا آدم تو لے کے عیسیٰ تک سارے نبی یا رب نفسی نفسی کہتے اڑ کے آدم بھی کہن گے یا رب نفسی نوح بھی کہن گے یا رب نفسی نفسی موسیٰ بھی کہن گے یا رب نفسی نفسی حضرت عیسیٰ علیہ السلام بھی